اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیجک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیاً وحافظا وقائداً وناصرا ودلیلاً وعینا حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام ایک شف کربی و کرب المومنین بحق عقیق الحسین ابو الفضل العباس علیہ السلام دعا ہے میرے مالک بحق محمد وآل محمد علیہ السلام ساری ایک بچی مریض ہے ہسپتال وچ ایڈمٹ ہے صدقہ اس بیمار دا جیڑی 28 رجب تو پہلے بیمار نہ آئی جیڑی اس ویلے بیمار ہوئی ہے بشوقت اس ویلے بیمار ہوئی ہے جدہ 53 محمد دی کان ڈٹھی اس بیمار دا واسطے مالک اس مریضہ اور جتنے بھی مریض نے چھوٹے بڑے سب نو شفائے کلی عطا فرما جڑا جڑا مومن اپنے دل وچ جڑی بھی کوئی دعا لے کے آیا ہے یہ باب الہوائی دا دوارہ ہے مالک سب دیاں دعاواں مستجاب فرما ساری پھر ایک بڑی واسطہ دے جی میرے مالک تینوں واسطہ اس بیمار دا جیڑی 10 محرم نو آدھی رہی ہے اکبر میں تیری بیمار بہنا تو 7ویں دا وعدہ کر کے گئی ہے اس بیمار دا واسطہ ہی میرے مالک سب بیماران نو شفا کلی عطا فرما ساڑی ایک کو دعا ہزارہ دعا مدی میرے مالک اس شہنشاہ دا جلد ظہور فرما جکوں صدیاں ہو گئی یعنی پردہ وچ خون روندہ بیٹھے آدھا بیٹھے میرے اللہ کدہ اذن ظہور دے سے میں باہر آکے زمانے تو کچھ سام میڈیا دعا دادیاں دا جرم کیڑا ہا بیٹی بدی دا دربارج کرو لی چھوٹی بازارج کرو لی مری حسین حسین کر دے قیامت دن اٹھی بھی علی علی کر دے بے نیاز بادشاہ قیامت دن ہر ایک مومن نو لوائے حمدی چھان سی فرمائے جتنے بندے بیٹھے ہو دعاواں دی مستجابی واسطے مل کے بآواز بلند صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دے دشمن تے لعنت جناب سیدہ دعا جہانہ دی پاک سین دے قاتلہ دے لعنت جناب سیدہ دا دروازہ جلان آلے دے لعنت پاک بی بی دے ہاتھ دے کوڑا مارن آلے دے لعنت جیڑا جیڑا بھی پاک بی بی دا جس انداز بھی دشمنے اس دے بے شمار لعنت مل کے بآواز بلند صلوات موسم دے لحاظ نال کچھ مجلس بھی لیٹ شروع ہوئی ہے پڑھنا لے بھی الحمدللہ ایک دعا گن باقی بھی آندے پہ زیادہ لمبا نہیں چونکہ میں بانی دی حیثیت ہے حقیقت ہے تو ایک گل اور اس بعد چند منٹ ذکر صاحب اور طالب دعا بھائی اس دی میں ایک صرف عمل دسا لگا
साढ़े 6वें बादशाह छवें शहनशाह 6वें सुल्तान 6वें आका 6वें सरदार 6वें इमाम सर चाहिए 6वें इमाम इंज क्यों रखा बाद नबी 6वें मोहम्मद। बड़ी मेहरबानी। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी। सुभान अल्लाह। जी मेहरबानी। 6वें मोहम्मद सरकारे सादक आले मोहम्मद इमाम जाफर सादक अलैहिस्सलाम तुसा बड़ा सोहना इस्तकबाल किया है। मेरा दिल चाहता है कि मैं एक गल होर करा अगे फिर गल पूरी करना। शौकत भाई जाफर किस नूं आखदे ने? जाफर का मतलब की लो भाई इस करके बड़े बड़े दाखिल सुने ने गल जी करने लगा तायद करोगे। जाफर किस नूं आखदे ने? ऐसी नहर तवज्जो भाई ऐसी नहर जिस नहर में ऐसी नहर जिस नहर में भाई इसका देखिए मेरे पास है, जिस नहर में पानी की बजाय इरन बहता हो उस नहर को जाफर कहते हैं। जिस नहर में अच्छा एक मतलब और दस देवा जन्नत च एक नहर है जन्नत के अंदर एक नहर है वो नहर जिस नहर बशपति वो नहर जिस नहर के अंदर तवज्जो भाई मेरे पास देखिए ऐसी नहर जिस नहर में से जन्नत में अंबिया दूध पीते हैं उस नहर को जाफर कहते हैं। सादक दो हस्तियां ने उन्हें तो सारे सादक ने ना लेकिन असल सादक जिन्होंने लकब अल्लाह की तरफ मिले वो दो ने। पहला सादक वो है जो नबियों का सरदार है और दूसरा सादक वो है जेड़ा 12 इमामा दे मरकज है उसको सादक आते हैं। तो इमाम जाफर सादक अलैहिस्सलाम इरशाद फरमाते कि साडा मनन वाला साडा हकदार साडा शिया एक हर रोज कम करके सोया करे रोजाना रात को एक कम करके सोया करे। वो केड़ा कम है? सरकार फरमाते हर रोज साडा शिया साडे मनन वाला एक सौन तो पहले एक कम करे। तो जब भाई सौन तो पहले एक कम करके सोया करे केड़ा? बादशाह फरमाते साडे मनन वाला साडे मनन वाला साडा शिया हर रोज सौन तो पहले मेरी दादी ज़हरा दे कातल दे लानत करके सोया करे। अल्लाह बाजे दुश्मनां दे लानत मेरी दादी ज़हरा दे दुश्मन ते बड़ा बहुत बड़ा अमल है बहुत बड़ा। और बादशाह का फरमान है सारी इबादत में अफजल है एक मेरी दादी ज़हरा दे दुश्मन ते लानत करना और दूसरा मेरे मुंतज़र मुंतकम इमाम ज़माना दा इंतजार करना। अच्छा इसका फायदा क्या है? लानत पान दा पाक बीबी दे दुश्मन ते लानत पान दा फायदा बादशाह फरमांदे जेड़ा बंदा मेरी दादी ज़हरा ते कातल ते लानत पाएगा जेड़ा बंदा मेरी दादी ज़हरा दे कातल ते लानत पाएगा उसनु कम अज कम लैलतुल कदर दे बराबर सवाब होएगा। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी। पाक बीबी दे दुश्मनां ते लानत, नाराए हैदरी। अच्छा हर बंदे दे नाल दो फरिश्ते जी सजे पासे
ایک کھبے پاسے سجے پاسے والا فرشتہ جڑا نا یہ نیکیاں لکھدا ہے بندہ جدوں حالے نیکی کردا نہیں شوکت جی بندہ نیکی دا ارادہ کرتا ہے اللہ آندا بھائی اس دی نیکی لکھ لے مالک کہتے ہیں اس نیکی کیتی کوئی نہیں کام میں نے کیتا کوئی نہیں نیکی کیوں لکھنا خالق دی آواز آندی بے شک نیکی نہیں سو کیتی نیکی دی نیت کر لی سنا ایک مل کے باواز بلند سنا نیکی دی نیت کرتا ہے اللہ آندا ہے دی نیکی لکھ لے کیونکہ اس نے نیت کر لی ہے اچھا دوسرا فرشتہ بدیاں لکھ دے جس ویلے کوئی فرشتہ بندہ بدی کرنے کا ارادہ کرتا ہے چونکہ اس نے نیت کی ہے بندے نے تو اس نے لکھ لی ہے یہ بھی لکھن لگتا ہے کہ بادشاہ نے بدی کی نیت کی ہے کیا میں بدی لکھ مالک دی آوازیں خبردار اجا انہیں بدی کی تو کونی نا اجا بدی کی تو کونی نا پھر بندہ برائی کر لیندا ہے غلط کام کر لیندا ہے بدی کر لیندا ہے فرشتہ آتا توجہ بھائی آخری گل فرشتہ دا مالک ہونے اس نے بدی کر لی ہے برا کام کر لیا غلط کام کر لیا برا فعل کر لیا ہونے دی برائی لکھنا مالک دی آواز آندی ہے خبردار اس دی برائی اجے نہ لکھی ہو سکتا ہے میرا قیامت تک توبہ دا دروازہ کھلا ہو جائے بڑی مہربانی بہت شکریہ چھویں بادشاہ کو کسی پوچھیا مولا ایک وقت ایک فرشتہ نیکی لکھتا ہے یا دوجا فرشتہ برائی لکھتا ہے مولا کدی کوئی ایسا وقت بھی ہوا ہے کہ دونوں فرشتے مصروف ہون ایس پاسے والا بھی فرشتہ لکھتا ہوئے ایس پاسے والا فرشتہ بھی لکھتا ہوئے دونوں فرشتے لکھ رہے ہون ایک ٹائم جو دونوں لکھن دونوں دا قلم چلدا ہوئے توجہ بھائی دونوں دا قلم چلدا ہوئے دونوں فرشتے مصروف ہون دونوں فرشتے لکھنے ہون اس ویلے میرے چھویں بادشاہ دی آواز ہے جس ویلے کوئی ساڈے منن والا کوئی شیعہ کوئی ساڈا حبدار میری دادی زہرا دے قاتل دے لعنت کردا ہے اس ویلے سجے پاسے والا نیکیاں لکھدا ہے کھبے پاسے والا برائیاں دے کاٹے مار لگے گا مقام برگ یہ ہے کہ پھول راضی ہو مقام برگ یہ ہے کہ پھول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو مقام برگ یہ ہے کہ پھول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو تم جس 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 کو کہتے ہو رضی اللہ ہم مانیں گے مگر شرط یہ ہے کہ اس پہ بطول راضی ہو پاک بی بی دی عظمت سے براتر صلوات سبحان اللہ امیر تو پہلا مولا دا بہترین ذاکر پڑھ کے گیا اسلام دے دو درباراں وچ دو بیبیاں پیش ہن تھیاں ایک دی ہے نبی دی دوجی دی ہے علی دی ہن دوویں ماما دیاں پہلی بات ہے کہ اسلام دائنا نہ تعلق کوئی نہیں اسلام کا پڑھ دے ذاکر میں بھی پڑھتا رہا لیکن جدوں دی سمجھ لگی اسلام نہیں بلکہ تاریخ دے دو درباراں وچ دو بیبیاں پیش ہن تھیاں ایک دیہا نبی دی دوجی دیہا علی دی من دوویں ماما دیاں ایک 3 گھنٹے دوجی 9 گھنٹے نروار ہن دیندیاں رہیاں جد موت آئی ہن دوئے زخمی وچ کفن دے روندیاں وجہ ہے کوئی بیمار ہے کوئی تکلیف ہے مسلمانہ اتنا ماریا ہے کہ دوویں ماما دھیاں کفن وچ روندیاں رہیاں بات پڑھو تسی جی میں بسم اللہ پڑھ دوں تاریخ دے دو درباراں وچ دو بیبیاں پیش ہن تھیاں
ایک دیہا نبی دی دوجی دیہا علی دی ہن دووے ماما دھیاں ایک 3 گھنٹے دوجی 9 گھنٹے نروار ہن دین دیا رہیاں جدہ موت آئی ہن دوئے زخمی ہن کفن چرون دیا رہیاں بڑا مارے مسلمانہ جڑی ماں ہے نا اس نو مسلمانہ گھر آ کے مارے ہیں تے جڑی تھی ہے اس نو گھر بلا کے مارے ہیں بڑا مارے نہیں میں اس کر جی جدا چونکہ وقت میرے سامنے میں ایک مضمون نہیں شروع کرنا چاہتا جد شام دے بازار کافلہ گزرے نا میں الحمدللہ بازار میں کھایا سال 98 میں گیا آج بھی کوئی شریف زادی اس بازار نہیں آتی سنال المدین ہن علامہ سید فرمان رضا آبدی ملتان دے وہ کافلے سرار ہیں جدہ بازار شروع ہے نا سوک احمیدیہ باب ساتھ جس نو آدھے نے یہ دروازہ جس نو گھنٹے والا دروازہ آدھے نے یہ تو جدہ شروع ہے نا سی ٹوڑ لگے ہیں تے انہوں علامہ صاحب آدھے نے لاکھ صاحب تسی پاکستان دے دا کرو ایدھر فاصلہ نوٹ کرے آئے کتنا ٹائم لگ دے اسی چونکہ آرام نہ گئے ہیں ساڑھے 11 منٹ لگے ہیں علامہ صاحب سیدہ رو کہتے جتھے اسی 11 منٹ پیدل ٹور کے آیا اس بازار زہرا دیا دیاں پورے 3 گھنٹے ٹور دیا رہی ہیں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا 3 دن اتنے ٹور دیا رہی ہیں مسلمان پتھر مرین دے رہے ہیں جدہ کافلہ گزر گیا نا 2 یا 3 دن بعد ایک بندہ اس بازار چاہے اس بازار دی حالت رٹھی دیوارہ تو کون لگا رکھیا ایک شام والے دیکھ کیا دا شام والے ہو سکیو جو لوگ ہو ادھا کی آخر چاہتے ہیں ادھا تسی جدہ جانور کو ذبح کر دے ہو مصبے دا خیال نہیں رکھ دے ادھا تو کی آخر چاہتے ہیں ادھا ہمیں کنا دیوارہ تے جانورہ دا خون لگا ہوا ہے یہ رو کہتا ہے یہ جانورہ دا خون نہیں یہ زہرا دیا دھیاں دا خون ہے میں بسم اللہ کرا جی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اس بازار مسلمانہ بڑے ظلم کی جنہیں زہرا دیا دیا تھے ہر کو یاد ہے آج انہاں کو بدرے لے لو اپنے اوہد دے بدر والے یہ دے بابے ساڑھے پیو کو ماریا کسی آکھیا ساڑھے بھرا کو ماریا ایک بی بی یہ جنہ نام ہے سعیدہ بنت مسعود بس کلوز کر لگا میں مضمون پرانی پڑھ لگا بس 2 جملے آکھنے لگا سعیدہ بنت مسعود میرے پاک صاحب نے اس میں چادرہ بھی دیتیاں ایز امانت اور فرمایا کہ ستر کو آواں گے بی بی نے فرمایا کہ ستر کو 18 ربیع الاول تیرے کو آواں گے یہ وطن تے آگئی 18 ربیع الاول دا دن ہویا یہ بازار چاہی آنکھ لیکن سین دے آمد وقت ہو گئی ہے میں سارا مضمون چھوڑ دیتا ہے بس گل کر لگا کہ بیان کر کے کوئی پر چھوڑنے لگا بھائی دے والی سارا مہمان میرا چھوڑا بھائی 18 ربیع الاول دا دن ہویا آدھی ہون میں بازار جا دیا سین دے استقبال کر دیا سعیدہ ٹھردی ٹھردی بازار چاہی ازادارو کڑائی سجو دے دیئے کڑائی کبھیو دے دیئے سجدے رہنے بازار تبال تبل پہ وجہ دے نکاو نکلا پہ کریں دے لوگ شراب پہ پیندے آئیں سامنے ایک ڈھول علا گزرا ہے ہکل مار کے آدھا لوگ باغی آگے میں صدقے ہو جاؤں میں بسم اللہ کرا آدھے بازار رش بناؤ بازار مرد کٹھے ہو جاؤ اور مکانہ دی چھتا دے آؤ ہکل مار کے آدھے پتھر مارو ساڑھے باغی دیئے بھیڑا آگئی ہے قبلہ سعیدہ دے دماغ دے چاٹ لگے گھر دوڑیے گھر دے سینے چاہ کے وال کھولے سے
میرے اللہ شالا آج زینب راوے تورے دیدیے پیرہ دے چھڑ پئیے ٹکر مار کے آدھی اممہ آج تائے دعا مانگ دی رہی ہے زینب آوے آج دعا پہ مانگ دی ہے زینب نہ آوے رو کے آدھی میری دی کیویں دعا نہ منگا بازار جو دیکھائیاں رو کے آدھی لوگ شراب پہ پیندے ہیں تو علی دیدی میں بسم اللہ کرا آدھی او علی دیدی قبلہ سیدہ دیدی مکان دی چھاتے آئیے کیا نٹھاس کو عجیب یہ رنگ دا کافل ہے اگے اگے سار سانگت سوارن ایک سارے جڑا سوڑا قرآن پرداد ہے لے کے آدھے باغی نہیں ضرور کوئی نبی ہے یا امام ہے جڑا سوڑا قرآن پرداد ہے اللہ جانے دل کے تھائی جڑا سارے جڑا سوڑا قرآن پرداد ہے قبلہ سار گزر گیا ہے پیچھے ساتھ جناب عباس دا آیا جڑا گھوڑے دی گردن نالے پھر ٹھاس کیا ہے کہ سونا سارے جڑا قرآن پرداد ہے قبلہ ایک سارا سا آیا منہ تے ماتم کر کے آدھی پاک لگی ہے جنگ نہیں ہوئی ظلم ہو جائے رو کے آدھی اے تا ماں کو مائی نہیں سر سکتا قبلہ جڑے میرے نظر پیس جب بڑی سین جناب سکینہ 4 سال دی بچی ہے پھوپی دے کو را کے آدھی پھوپی اممہ تو آدھی آوے شام آمنی ہے سیدہ مل رہے چادرہ ملنی ہے رو کے آدھی پھوپی شامی آگئی ہے پھر کبرا دا سر زخمی ہو گیا ہے رو کے آدھی تو آدھی آوے چادرہ ملنی ہے جدہ سیدہ دیدی سیدہ دا نام سنے توڑ پہیے ماں دے کول آئیے آتی ہے اممہ تو آدھی آوے جدہ ساڑھ زینب آمنا ہے اممہ جڑے بازار چکے دی آئے تاڑے رشتے دار لگ دین اممہ ایک 4 سال دی بچی ہے جڑی تیڑا ناچے دیئے قبلہ سیدہ جتی نہیں سمڑی چادر نہیں سمڑی دوڑ پہیے بازار چاہیے ٹوڑ دی شہزادہ علی اکبر دے سر دے گول آئیے جدہ شہزادہ علی اکبر دے سر ٹھاس رو کے آدھی او شہید راہ خدا میں تیڑا نام نہیں جان دی میں تیڑا نام آپ رکھ دیا تیک میں بد دعا دے دیا محسوس ہی نہ کرے پہلے تیرا نام رکھ دیا لفظ سمجھا لواستے رو کے آدھی تیڑا نام رکھ دیا او 14ویں دے چاند ہے او 14ویں دے چاند شالا تیڑے مرن تو پہلے تیڑی ماں مر گئی ہوئے قبلہ میری سین دی آواز ہے یہ مری کوئی نہ میں اکبر نے قاتلہ دے نال کڑیاں پاک شاہ میں بسم اللہ کرام قبلہ ٹوڑ دیئے میری سین دے کول آئیے سامنے آکے کھڑ گئی ہے